اللہ تعالیٰ تو میں سب نو مکہ شریف کی حاضری نصیب کرے. اسی جاندے ہیں نا اتنے بیٹھے ہیں وہ عرب والے لتاں کعبہ شریف دی عمارت والے ملک کل کے بیٹھے ہوندے اسی بڑا برا سمجھدے ہیں آتے ہیں ویکھو لتاں کعبے وال کیتی ہوئی نا. لیکن میرے دوستو او کعبۃ اللہ جڑا اللہ دا گھر ہے جدے وال منہ کر کے ساری دنیا نماز پڑھدی ہے. خود رب فرمایا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ دنیا دے کسے کونے تے ہو میرے گھر دا منہ کر کے نماز پڑھو. اللہ دا گھر کتنا شان والا ہے. اس دنیا تے اللہ دے جلویاں دا مظہر ہے کعبۃ اللہ. لیکن ایک کلمہ پڑھن والا مسلمان آواں کسے قوم دا ہوئے کسے رنگ دا ہوئے کسے نسل دا ہوئے کسے علاقے دا ہوئے کلمہ پڑھ لیا اتنا عزت والا بن گیا. میرے سونے نبی فرمایا کعبۃ اللہ دی جیڑی عزت اللہ دی بارگاہ وچ او دے نالوں زیادہ عزت کلمہ پڑھن والے مومن مرد تے مومن عورت دی. ہون جیڑا کعبہ تے پتھر برسائے جیڑا کعبہ دی بے حرمتی کرے سیادیاں بڑا بدبخت آدمی ہے. اے سعودیاں کعبۃ اللہ بند کیتا دنیا گلا کر دیئے کرونا دی وجہ تو نہیں کعبۃ اللہ بند کر دیتا نا. حجاج بن یوسف نے کعبۃ اللہ تے پتھر برسوائے انہوں آج تک دنیا لعنت بھیج رہی ہے. جیڑا کعبہ دی بے حرمتی کرے او دے تے اسی لعنت بھیجتے ہیں انہوں برا سمجھتے ہیں کہ رسول اللہ نے تے کعبہ نالوں زیادہ عزت دا عمل کلمہ پڑھن والے مومن نو کرا.